ایہہ وردی تسی ایہہ حلف چک کے پاندے او کہ ہر شریف شہری دی عزت، غیرت، جان تے مال دی حفاظت کرو گے۔ جے نہیں کر سکدے۔ السلام علیکم، میں ہاں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ اگر تسی میرے چینل تے نویں ہو تے میرا چینل سبسکرائب کر دیو۔ اج جیہڑی فلم لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہو رہیا ہاں، اس فلم دا ناں ہے اک شریف سو بدمعاش۔ ایہہ بیسک جیہڑی فلم ہے، ایہہ مصطفیٰ قریشی دی فلم ہے۔ مصطفیٰ قریشی نے بطور ہیرو بڑا ہی زبردست کم کیتا ہے۔ 14 ستمبر 1979 بروز جمعہ ریلیز ہون والی اک رنگین پنجابی فلم اک شریف سو بدمعاش۔ اس فلم نوں الحسین پروڈکشن نے ریلیز کیتا سی تے اس فلم دے اداکار ہن مصطفیٰ قریشی۔ اوئے دھیاں تے بھیناں تھانے چ آندیاں چنگیاں نہیں لگدیاں، بے غیرتا۔ تے مصطفیٰ قریشی نے اس فلم دے اندر نادر دا کردار ادا کیتا ہے، جیہڑا کہ اس فلم the hero ہوندا ہے۔ آسیہ۔ آہندی جیہڑی اوہنے نادر لوہار دی چنج چڑھی اے، اوہ نہیں ویکھی۔ آسیہ نے ناجی دا کردار ادا کیتا ہے، جیہڑی اس علاقے دے مشہور بدمعاش دی بھین ہوندی ہے۔ اقبال حسن۔ عزیزہ سوہنی لگنی اے، نالے اکھاں نوں وی لگ۔ اقبال حسن دا نام اس فلم وچ شیدا ہوندا ہے تے شیدا جیہڑا ہوندا ہے اوہ اک کوچوان ہوندا ہے۔ نجمہ۔ پڑھائی تینوں میرے نالوں بہتی پیاری۔ نجمہ نے اس فلم دے اندر نجمہ دا ہی کردار ادا کیتا ہے اور اوہدا جیہڑا پیئر ہے اوہ اورنگزیب دے نال بنایا گیا۔ اورنگزیب۔ کی چاہنی اے؟ پڑھائی چھڈ کے تینوں عشقیہ خط لکھاں؟ اورنگزیب نے اس فلم دے اندر آصف دا کردار ادا کیتا ہے اور آصف جیہڑا ہوندا ہے، اوہدا گھر کوئی نہیں ہوندا، اوہ باہروں باہر ہی رہندا ہے۔ اوہ پولیس وچ وی بھرتی ہو جاندا ہے، لیکن اس دا گھر کوئی نہیں ہوندا۔ ہر فلم دی طرح جس طرح دسیا گیا۔ توں اینوں ماریا تے اک بدمعاش بھین دے ہتھوں ماریا جائے گا تے جھگڑا گھر دا بن جائے گا، پر جھگڑا گھر دا نہیں۔ ادیب۔ ٹھیکیدار انسپکٹر، فرماؤ۔ ادیب نے اس فلم دے اندر شاہو دا کردار ادا کیتا ہے، جیہڑا کہ اس علاقے دا بدمعاش ہوندا ہے۔ افضال احمد۔ ایہہ وی قدرت دا اصول ہے کہ جنت اور دوزخ وچ داخلہ مرن توں بعد ہوئے گا۔ افضال احمد نے اک ڈپٹی دا کردار ادا کیتا ہے۔ مسعود اختر۔ شاید تسی انسان بن کے سوچ رہے ہو سر، جدوں کہ قانون۔ مسعود اختر دا نام اس فلم وچ یوسف ہوندا ہے اور یوسف جیہڑا ہوندا ہے اوہ اک پولیس انسپکٹر ہوندا ہے۔ علی اعجاز۔ اوئے کیا ہے شوریو؟ علی اعجاز نے اک افیمچی دا کردار ادا کیتا ہے، جیہدی اک دھی ہوندی ہے اور پورا شہر اوہدی دھی دے پچھے لگیا ہوندا ہے اور دانے بھنن والا نوں ہوندی ہے۔ رنگون والا۔ میری دھی نوں نویں نویں وار تے نویں نویں گھر نہ وکھا۔ رنگون والا نے اس فلم دے اندر اک رابعہ لڑکی ہوندی ہے، نویں کڑی سی، اوہدے پیو دا کردار ادا کیتا ہے۔ بہار۔ جو توں کہنا اے۔ بہار بیگم نے اس فلم دے اندر نجمہ دی ماں تے اک معذور عورت دا کردار ادا کیتا ہے اور اس دا بہت کم جیہڑا نا کم ہے۔ ابو شاہ۔ رب میری بھل معاف کرے۔ آ چل میرے نال، میں تیرا نکاح پڑھانا۔ ابو شاہ دا وی اس فلم وچ اک مولوی دا کردار ہے اور اک ادھ سین ہے اوہدا۔ اس فلم دے ہدایتکار ہن ایس اے بخاری۔ اس فلم نوں لکھیا ہے ناصر ادیب نے۔ ایہدا میوزک دتا ہے وجاہت عطرے نے۔ ایہدے فلم ساز ہن، یعنی کہ جنہیں سرمایہ کاری کیتی ہے، آغا شبیر حسین ہن۔ ایہدے شاعر ہن احمد راہی تے وارث لدھیانوی، گلوکار نورجہان، ناہید اختر، مہدی حسن تے کیمرہ مین عمر فاروق۔ اس فلم دا ناں اک شریف تے 100 بدمعاش رکھیا گیا ہے۔ میں سمجھنا کہ اس فلم دا نام ایہہ غلط رکھیا گیا۔ اس فلم دا نام ہونا چاہیدا سی اک شریف تے اک بدمعاش، کیونکہ پوری فلم دے اندر اک ہی بدمعاش ہوندا ہے جیہدا نام شاہو ہوندا ہے، اور ایہہ کردار جیہڑا نا اداکار ادیب نے ادا کیتا ہے۔ اس توں علاوہ مینوں کوئی بدمعاش، اوہدے نال اک دو غنڈے جیہڑا انہاں دے چمچے ہوندے نیں، اوہ ہوندے نیں، اور پوری فلم دے اندر مینوں 100 بدمعاش کدھرے وی نظر نہیں آئے۔ لہذا اس فلم دا نام اک شریف تے اک بدمعاش ہونا چاہیدا سی۔ اوہ شریف مصطفیٰ قریشی ہوندا ہے اور بدمعاش جیہڑا ادیب ہوندا ہے۔ ناصر ادیب صاحب نے اک دو سکرپٹ لکھے ہوندے نیں اور انہاں سکرپٹ نوں ہی اوہ اگے پچھے کر کے اس دور ہی پروڈیوسر نوں بیوقوف بناندے رہے نیں اور اک ہی سکرپٹ، دوسرا سکرپٹ استعمال کردے نیں۔ بہت سارے سین، اک سین میں چیک کیتا ہے جیہڑا کہ اس فلم دے اندر ہے۔ بے غیرتا، جے میں وی تیری طرح اوہنوں تھانے چ لے آندا تے تیرے تے میرے چ فرق کی رہ جاندا؟ میں تیری بھین دا سر کج کے اوہنوں گھر بٹھا آیا واں۔ پچھلے دناں میں سلطانے دی فلم منگا گجر the review کیتا سی۔ اوہ سین 100% سین اوہ اس منگا گجر دے وچ وی سی، جیہڑا سین جیہڑا نا اک شریف 100 بدمعاش ہی سی۔ اور منگا جیہڑا نا 1990 دے دوران جیہڑا نا ریلیز ہوئی سی اور 1979 جیہڑا نا اک شریف 100 بدمعاش ریلیز ہوئی سی۔ اور اس ٹائم the script جیہڑا ناصر ادیب صاحب نے لکھیا، یعنی کہ 40-50 سال پہلے سکرپٹ جیہڑا لکھیا سی، 30-35 سال پہلے۔ اور ناصر ادیب صاحب اور انہاں جیسے رائٹراں نے انڈسٹری نوں بڑی خوبصورتی دے نال تباہ کیتا ہے۔ اور اس فلم دے اندر نجمہ نے نجمہ دا کردار ادا کیتا، جس دا کوئی خاص کم نہیں ہے۔ اک کالج گرل ہوندی ہے، پیار کرن والا ہوندا ہے، اوہدا نام آصف ہوندا ہے، اور آصف دا جیہڑا کردار ہے، اوہ اداکار اورنگزیب نے ادا کیتا ہے۔ فلم دا جدوں سٹارٹ ہوندا ہے تے اک بدمعاش جیہڑا ہوندا ہے، اوہنوں گولی مارنے the order ہوندا ہے اور ڈپٹی جیہڑا افضال احمد ہوندا ہے، اوہ انسپکٹر مسعود، جیہڑا مسعود اختر ہے، اوہدا نام یوسف ہوندا ہے، اوہنوں کہندا ہے کہ تیرا جیہڑا تبادلہ ہے، اوہ ایسے علاقے کیتا جا رہیا ہے جتھے اک بہت وڈا بدمعاش ہے اور اوہنوں گولی مارنے the order ہے۔ لہٰذا توں اس بدمعاش نوں گولی نہیں مارنی، کیونکہ اوہ اک شریف بندہ ہے اور اوہنے 100 بدمعاشاں دا رستہ روکیا ہویا ہے۔ اور مسعود اختر یوسف جیہڑا ہوندا ہے، وعدہ کردا ہے کہ یا میں اس بدمعاش نوں گولی ماراں گا، اگر میں گولی نہ مار سکیا تے میں خود زندہ واپس نہیں آواں گا۔ اوہ اس علاقے جاندا ہے، اس علاقے دا جیہڑا اوہ جس بدمعاش نوں گولی مارنے the order ہوندا ہے، اوہدا نام نادر ہوندا ہے۔ مصطفیٰ قریشی نے نادر دا کردار ادا کیتا ہے، جیہڑا اس علاقے دا بدمعاش بلکہ شریف ہوندا ہے، اور اوہ اپنی کہانی سناندا ہے اور کہندا ہے کہ میں وی اک شریف انسان ساں، اور جدوں اس علاقے چ بہت ساری کڑیاں نوں بدمعاش چکنا شروع کیتا ہے۔ اک رابعہ نامی لڑکی ہوندی ہے، جنوں سٹاپ توں پرے بازار وچ چک کے لیایا جاندا ہے۔ شاہو جیہڑا بدمعاش ہوندا ہے، اوہدے خلاف کوئی گواہ نہیں ہوندا، مصطفیٰ قریشی اوہدے خلاف گواہی دیندا ہے۔ اور ایہہ فلم یوٹیوب تے موجود ہے، اک روٹین دی فلم ہے۔ اقبال حسن نے اس فلم دے اندر کوچوان دا کردار ادا کیتا ہے اور اوہدا وی کوئی خاص کم نہیں، بھرتی the character ہے۔ آسیہ نوں بھرتی the character رکھیا گیا۔ آسیہ جیہڑی ہوندی ہے، شاہو بدمعاش دی بھین ہوندی ہے۔ اور ایہہ فلم جیہڑا نا کچھ عرصے پہلے تک یوٹیوب تے موجود نہیں سی، لیکن تقریباً اک ہفتہ ہویا ایہہ فلم یوٹیوب تے آئی ہے، تسی جا کے ویکھ سکدے ہو۔ اگر تسی لڑائی اور مار کٹائی دا شوقین رکھدے ہو تے ایہہ فلم تہانوں مزہ دے گی۔ مصطفیٰ قریشی نے بڑا بہترین کم کیتا ہے۔ پہلے اوہ انھا ہوندا ہے اور انسپکٹر جیہڑا ہوندا ہے، یوسف ہوندا ہے، خودکشی کر لیندا ہے اور خودکشی کر کے اور یوسف جیہڑا ہوندا ہے، اپنیاں اکھاں نادر نوں عطیہ کر دیندا ہے۔ نادر دا آپریشن کر دتا جاندا ہے اور اس طرح اوہ ویکھنا شروع کر دیندا ہے۔ تے منور سعید نے اس فلم دے اندر خانو بدمعاش دا کردار ادا کیتا ہے، اوہ ڈاکو ہوندا ہے اور اس طرح کر کے اوہ مصطفیٰ قریشی دا ساتھی بن جاندا ہے، دوست بن جاندا ہے، اوہنوں ٹرین کردا ہے اور دونوں مل کے انتقام لیندے نیں۔ بہرحال، ایہہ فارمولا ٹائپ فلم ہے اور ایہہ فلم یوٹیوب تے موجود ہے، تسی جا کے ویکھ سکدے ہو۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔